میں درجن دے حساب دینے جے، کلو نال نہیں۔ اچھا، پہلاں مینوں ایہہ تے گل دسو، تہاڈا آپس وچ کی رشتہ ہے؟ میاں بیوی آں جی۔ میاں بیوی ہو؟ آہو۔ گھروں صلاح کر کے آئے ہو کہ میرے نال ضد بازی، اڑی بازی لانی جے میرا؟ لو جی، ایہہ تیار نیں۔ کھٹا وی دیو بھائی۔ کھلو، مینوں گن لین دو، پورے نیں۔ اک، دو، تن، آہ ویکھو جی۔ چار، پنج، چھ۔ ایہہ ایمانداری دیکھو جی بھائی دی۔ آ یار، بھائی دا منہ وکھا۔ تے جیہڑے دو ترے کھا لئے جے۔ او کی اودھر یار، ساڈے گھر کر پہلوں۔ یار بھائی، میری دکانداری ہے۔ بھائی رکھے گول گپے نیں، کیہڑی کیہڑیاں آئٹماں کڈھ کے جانا پیا؟ او باجی، بچے وی نیں، فیر سارے کم نال ہی نیں نا۔ موٹر سائیکل دھو لنا؟ نہیں۔ بھائی، ویسے آہ نکر کیہڑے اوہدے چ مال چوں لئی؟ باجی، گرمی ہے، محلے محلے، گلی گلی جانا ہوندا ہے۔ تے پانی ہے، بارشاں، رات نوں بارش ہوئی ہے، پانیاں چ وی ریڑھی کڈھنی پیندی۔ ویکھو ہاں، ٹائر گندے ہوئے نیں۔ بھائی، انج دی تے نا کہ شلوار ادھی کر کے بندہ پا۔ فیشن چلدا اج کل۔ چلدا فیشن۔ بھائی، ایہہ پانی پین واسطے رکھیا کہ بوتلاں نیں؟ ایہہ پانی ہے۔ دیو گول گپے ادھا کلو۔ اچھا، ادھا کلو نہیں آونے ہے، درجن دے حساب۔ میں کیہڑا کنڈا رکھیا تہانوں ادھا کلو گول گپے دیاں، ایہہ تے سارے چڑھ جانے نیں۔ تے چار نے ہور کاہدے رکھے نیں؟ ویچن واسطے رکھے نیں کہ واپس کرنے نیں؟ بھائی، توں ویچنے نیں نا، ہاں کلو نال ویچ تے بھاویں درجن نال ویچ۔ میں درجن دے حساب دینے جے، کلو نال نہیں۔ اچھا، پہلاں مینوں ایہہ تے گل دسو، تہاڈا آپس وچ کی رشتہ ہے؟ میاں بیوی آں جی۔ میاں بیوی ہو؟ آہو۔ گھروں صلاح کر کے آئے ہو کہ میرے نال ضد بازی، اڑی بازی لانی جے، میرا دماغ کھانا جے؟ کاہدی ضد بازی بھائی لائی اے؟ گول گپے منگے نیں، گول گپے تے ساڈا کوئی گھر دی کسر میرے تے کڈھن لگے ہو۔ گول گپے کدی کلواں نال وی لبھے جے؟ کمال۔ یار، زیادہ گل، توں ماما لگنا ساڈی نجی زندگی دا۔ سانوں انج لگدا بھائی، گھروں اسی نہیں لڑ کے آئے، تسی گھروں کدھرے لڑ کے آئے ہو۔ باجی، میں نہیں لڑ کے آیا ہے جیہڑا نا، میں گھروں ویچن آیا۔ ہوش آوے تینوں۔ مینوں ہوش ہی ہے۔ بس، لے پانی۔ مہربانی، مہربانی۔ لے۔ او پی لے بھائی، کوئی شے نہیں پائی وچ، تینوں ایہہ کہ بے ہوش کر کے تیرا بڑا بزنس ٹھپ کرن لگیا۔ ہاں۔ ہاں۔ درجن بھائی سانوں گول گپیاں دے دے۔ ایہہ چ روڈ ہویا حسن، گول گپے کھانے نہیں؟ حسن، کی کھانا ہے؟ گول کھانا ہے۔ دس، کہہ چاچو گول گپے دیو۔ کتھے نیں گول گپے؟ اچھا، ایہہ کھٹا وی پاؤ۔ آہو۔ تے دیو گول گپے۔ کنے چاہیدے جے؟ تیرے نے سپیڈ لا کے بڑی سلو۔ کنے درجن چاہیدے جے؟ درجن دیو نا سانوں کوئی۔ بھائی یاسین، آؤ ہاں ذرا، ایہناں نوں لا کے دیو۔ ایہہ گول گپے بٹوا۔ گول گپے بھرو۔ کیوں بھائی، تہانوں مسالہ تیار کرو۔ تہانوں گول گپے بھرن دی جاچ بھائی؟ جاچ ہے مینوں۔ ایہہ صرف ایہناں دا ہی ہے۔ آہ لے۔ مینوں لگدا بھائی ایہہ چھپروں کڈھ کے آندا اج بندہ نال اپنے۔ بھائی یاسین، دسو کنی گرمی ہے، پسینے نال کپڑے کیویں گلے ہوئے نیں، بڑا مشکل ہے۔ 11 وجے دی ریڑھی تے کی ہے، پسینے تے آپے ہی ہونے۔ 15 پنڈ پھر چھڈے نیں۔ کتھوں آئے ہو بھائی تسی؟ وزیرکیوں۔ وزیرکیوں۔ گوجرانوالے جانا ہے۔ اچھا، اچھا۔ کی ہے گوجرانوالے؟ صحیح ہے۔ گھر اپنے۔ اوہ چھپ کے آلو پائے، خراب ہو گیا نا سارا۔ ایہدا اوہ سمیل آؤندی نہیں وچوں۔ نا جی۔ نہیں، نہیں، بڑا سوہنا تازہ ہے، برف ہے۔ برف چ رکھے نا۔ اچھا۔ گرمیاں برف چ رکھے نا، واہ۔ دن چ بھائی کنے کو درجناں ویچ لیندے ہو؟ باجی کوئی پتہ نہیں۔ ایہہ بھائی روزی۔ بھائی یاسین، ایہہ دہی پاؤ۔ اچھا۔ سکی ہی کھائی جاندے ہو۔ یار، جم گئی۔ جی ہاں، کیہڑی برف اتنی ہن؟ فیر کی تھلے بھی؟ نہیں، نہیں۔ برف بالٹیاں پا کے، کولر پا کے فیر پینے آں۔ ایہہ لو جی، ایہہ تیار نیں۔ کھٹا وی دیو بھائی۔ کھلو، مینوں گن لین دو، پورے نیں۔ اک، دو، تن، آہ ویکھو جی۔ چار، پنج، چھ۔ ایہہ ایمانداری دیکھو جی بھائی دی۔ آ یار، بھائی دا منہ وکھا۔ تے جیہڑے دو ترے کھا لئے جے بھردیاں بھردیاں۔ اوئے، اوہ قسمت دی گل ہوندی ہے بھائی۔ قسمت دی گل ہے، ایتھے قسمت لکھی سی۔ بھائی، اوہ تے جھونگے دا وی بندہ اونج ہی چھڈ دیندا۔ ہاں، 11 گول گپے دے کے تے درجن۔ پیسے 20 وی گھٹ ہی دیاں گا میں۔ چلو تے پہنچ گیا۔ اک درجن ہور لاؤ۔ لیاؤ، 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 دو درجن۔ گول گپے دا۔ اک درجن ہور لاؤ۔ واہ جی واہ، بڑے مزیدار نیں۔ اوہ دتے۔ اوہ دتے۔ بھائی، لیائے بڑے پیسے نہ کر لے میرے کتے۔ بڑے مزیدار نیں ماشاءاللہ گول گپے۔ آہ جیہڑے دوجے درجن لاؤنے، اوہ وی اج ہی لے آئے۔ اوہ خراب لے آؤ۔ اچھا۔ اچھا، اچھا۔ کھان دے لنگر ہے۔ ایہہ لو، حسن دے کم چیک کرو۔ چلو، اب ہاں ایہہ وی گول گپا وی سکا سکا۔ پھڑ توں آ پی نا، پی تے کر لے۔ اوہنے وچ ہتھ پائے نیں۔ کوئی نہیں، ہتھ پائے، ہتھ اوہدے کیہڑے گندے نیں؟ اونج ہتھ۔ ہاں، ہتھ تے کیوں کہندے مٹیو مٹی ہوئے۔ پمپ تے دھوتے نیں ہتھ۔ دس اوہنوں، کہہ میں پمپ تے دھوتے نیں۔ کھیلو، کھیلو، کھیلو۔ واہ جی واہ۔ بہت شاندار۔ مزے مارو۔ واہ۔ تسی بھائی نال ایویں بحث کردے۔ ایہہ بلایا نا بھائی نوں۔ بھائی بہت سی نا، ادھر آیا جی۔ ہاں، مہماناں نوں ساڈے آندے ہونے۔ اچھا۔ ایہہ سامنے آؤ جی۔ ایہہ وائن نا۔ ایہہ بھائی یاسین ہے جی، ادھر وی کیمرہ مار کے۔ پاک رحمان نشائی گول گپے۔ بہت سوہنے بھائی گول گپے بناندا جی، بہت سوہنے۔ بھائی جزاک اللہ۔ مان صاحب سوہنے نہیں، مزیدار نیں۔ مزیدار نیں۔ دو۔ ایہہ وی بہت۔ کھاؤ۔ نال کھاؤ، بہت سوادی، یقین کرو۔ گول گپیاں کنی دیہاڑی لگ جاندی بھائی تقریباً؟ ایہہ کوئی پتہ نہیں دسیا۔ کرنا بھائی روزی، کسے ماشاءاللہ 2000 ہوئے نا، میلہ لا کے 20,000 روپے کر دیندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہ میلیاں تے واقعی ایہہ حساب ہوندا اوتھے تے لوک۔ اوہ وچارے دی بڈھی ویڈیو ویکھ لوے۔ اوہ کتے چوکھے پیسے میں گھر گھلیا اوہناں تہاڈے طرح۔ رانی دوال ہویا تے۔ کوئی ٹینشن نہیں۔ نہیں، ماشاءاللہ، واقعی مزیدار نیں بھائی۔ واقعی مزیدار نیں۔ بہت مزیدار۔ تیرا بھائی نے اک وی نہیں کھادا۔ کھادا ہے۔ بھائی، میلے وچ کوئی بندہ نہیں اپنی چیز بناندا۔ ایہہ اوتھے لاندا نا اوہ پیر والا، اوہ رہائش کے کی، اوہدے کول اسی کھانے ہوندے، اوہدی ویڈیو ہم بنائی ہے۔ واہ واہ بھائی، مزہ آ گیا، یقین کرو۔ کنے پیسے بھائی؟ 640۔ ایہہ 480 روپے۔ ساڈے؟ آہو۔ 480 کاہدے بھائی؟ چار دا دن تساں گول گپے نہیں کھا لئے؟ بھائی، اسی صرف صرف نا 400 روپیہ دینا۔ ٹھیک ہے۔ 400 دینا ہے؟ ٹھیک ہے بھائی، ایڈے مہنگے کون دیندا؟ نہیں، اینی کیہڑی مہنگائی ہو گئی؟ ہاں۔ نہیں، نہیں، 480 روپے تہاڈے بندے نیں۔ ہو گیا، تسی نہ بولو۔ ڈالر کتھے سستا ہو گیا ہے؟ ہور کی ہے؟ نہیں، نہیں۔ ایڈے مہنگے کون لاندا بھائی؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک نہیں ہو گیا؟ ارے، 100 روپیہ واپس۔ تے جیہڑے چیک کردیاں کردیاں کھادے جے؟ بھائی، اوہ تے اوہ جھونگا سی۔ تے ہور؟ جھونگے بھاویں میری ریڑھی خالی ہو جاندی۔ ایڈیاں ایڈیاں ٹکیاں دیندے ہوندے سی۔ ہاں۔ ہاں، ٹکیاں دینے، پھلیاں وی تساں کھادیاں۔ لو، ایہہ جیہڑا 20 روپے بقایا ہونا دیاں پھلیاں لے لوو۔ نہیں، 20 روپے، 20 دیاں کیوں پھلیاں لین دے؟ ایہہ پھڑو بھائی۔ ہاں۔ نہیں، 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 اوہ پھلیاں دے چھڑیاں تہانوں۔ بس ٹھیک ہو گیا۔ سارے پیسے دے دتے جی؟ اچھا جی، اج اسی گول گپے کھائے، بھائی دے گول گپے بہت مزیدار سن۔ تے کیسی لگی تہانوں ساڈی ویڈیو، تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ نال کمنٹ ایہہ وی تسی کرنا کہ کینوں کینوں گول گپے پسند نیں۔ کوئی ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے اسی حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔